بچا لئی کہ ہکا تویاں دے باجوں سو رب دی وڈی گھاٹ تے گس آ گئی ہے تے میرے دل مجروح تے اوگراں دی بھاری پان بے وس آ گئی ہے تے ہمتانا فرق تے زور ازما یوں تے تے بخت دی دس آ گئی ہے اکی سامنے باؤ بھانے نہ بولی وطا اکسا چاس آ گئی ہے وین بدنوں چمک کے وسیا ہے میرے دل دی پاک زمین تے وین بدنوں چمک کے وسیا ہے افتخار پریمی صاحب وین بدنوں چمک کے وسیا ہے میرے دل دی پاک زمین تے مشتاق دیدار کا رقبہ نہ ملاقات تے عشبری تے بانے محمد تے فرق تے نہ لگا اتانی حکم حضور جبین تے اچھڑے حجت دی دھوپ قرما ویندا کیڑا ہوندا ہے مان شریف تے درباری صاحب میں تا دا میری یاد نہیں ہو گئی ہے درباری کہ تھانوں ٹردیاں وار اچیش کا آکھیا میرا کچھ احساس کرا چاہ لے کاغذ کترا سیائی دا ایک نکا جا خاطر کیا چاہ کہ زید بولا صاحب ساتھ دے قیام نو کافی ہے اور وقت ہٹان نکائی سوچیا چاہ متے سکتیاں فرق نہ بار جاواں توڑا لاش تے سائیں بنے چاہ مہربانی صاحب بچوں کے تکے نہیں سجن تو میں بنے تو بولمی صاحب بچوں کے تکے نہیں سجن تو میں بنے تو اکا جینیاں کٹ کر لئیے سامل بھائی اپنا پروفیسر قاسم علی چدر صاحب بھائی چوکھے تکے نہیں سجن تو میں بندے تو اکا جینیاں کٹ کر لئیے سوری چوکھے تکے نہیں سجن تو میں بندے تو اکا جینیاں کٹ کر لئیے اے اپنے پیار تے میرے آبختان دی لوگوں وکھری وانڈ کر لئیے تے میرے دل لے چہجر دی تیلی لا کے اور دل اپنے چھنڈ کر لئیے ہی ایک فرق تا بھولا تو یوڑا ہاج بھاری پانڈ کر لئیے آخری دو بانتی اجازت دیتا میں حکم دا باندھا جس طرح حکم سننا حاضر گیا کہ گلنا وائے تو چوکیاں کار لئیدن جڑے ہوندن عقل کے سکھنے کافی دعا گلنا وائے تو چوکیاں کار لئیدن جڑے ہوندن عقل کے سکھنے ایویں اکھ نال گھمائی رکھ دن لالچ دے خوب چ رکھنے تے بھائی وگدن فرق اسے پاسے جدے ہوندن بخت سلکھنے او جب تو ٹور بھائی وال گئے جنہ سجن سوال کے رکھنے کہ ڈڈو کھوٹا سجن تو میں آتا کئی قیمت نال نہ ہوئے کیوں بجنو سجن دے گھاٹیاں نفیاں دا ان کا فرق خیال نہ ہوئے تو سچی گال نو سچ دی حد تائیں رکھیے ویچ تور پلان نہ ہوئے اللہ ہی ہوگا سجن تو دور رکھے جگہ سنگت دی ڈال نہ ہوئے مسکین کا نام خدا بخشے اتے فرق تا خلاص رکھائی وطنا موز مباد غریب دا ڈاک خانہ ٹانگوانی دیرے لائی وطنا تحصیل گروال تزنہ سرگوٹا سخن ورام وچ نام لکھائی وطنا سارے چھاڑ کے رسم رواج فرق تنہائی نگر میں لائی وطنا بس